اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے نبی دا سونا تے پیارا نام آئے درود پیار نال محبت نال ذوق نال شوق نال پڑھنا دے سارے آنے پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دے سینہ پاک تے اترن والا اللہ دا قرآن اللہ پاک فرماندے نے اللہ لا الہ الا ہوا الحی القیوم اللہ دے پیارے پیغمبر فرماندے نے اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر ارشاد فرمایا ہے کائنات دے لوگوں میں او اللہ ماں جیرا ہر ٹائم زندہ قائم اور دائم رہن والا بلکہ اللہ پاک نے جی میں پاکستان دا مطلب لا الہ الا اللہ اللہ پاک نے قرآن مجید کے اندر اللہ پاک فرماندے نے فَعْلَمْ أَنَّهُ لا الہ الا اللہ پورے قرآن مجید کے اندر صرف ایک مقام تے لفظ لا الہ الا اللہ ہے باقی کیتے بھی پورا لا الہ الا اللہ نہیں آیا جی میں پاکستان دا مطلب لا الہ الا اللہ اے ہو فعلم انہو لا الہ الا اللہ پاکستان بنے 1947 دے اندر یاد رکھو اے سورت نمبر 47 ہے سورت دا نام سورہ محمد سورہ محمد دی آیت نمبر 19 ہے انہوں ملا دیتا جائے 1947 بن جاندہ ہے یعنی لا الہ الا اللہ میرے اللہ دی شان کنی ہے اللہ دے نام دے اندر پاوراں کنیاں نے اللہ دے نام دے اندر طاقتاں کنیاں نے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا فرمان ہے جیڑا بندہ کسے بھی کم تو پہلے نام اللہ دا نام لے لیندے اللہ دیاں رحمتاں اللہ دیاں مدداں آ جاندیاں نے اس واسطے ہر کم تو پہلے نام بسم اللہ پڑھ لیا کر کوئی دشمن تیری کنڈ نہیں لا سکے گا کوئی جناب تیرا دشمن تینو گرا نہیں سکے گا اس واسطے اللہ دا نام لیا کرنا نبی موسیٰ اللہ دے نبی موسیٰ پیغمبر نے اللہ دے کھولوں دعا کر دی تھی کہن لگی اللہ سونیا او تیرا دشمن آنا ربکم العالی کہن والا اللہ جی تیرا دشمن فرعون اپنے آپنو حاجت روا کہن دے اللہ سونیا اس فرعون آن دے محل دے اندر ہی تیس نیس کر دے اللہ زلزلہ بیج کے او دے مکان گرا دے او دے مکان دے اندر فرعون دا نام و نشان مٹا دے اللہ پاک فرمان دے نے نبی موسیٰ اے تیری دعا قبول نہیں ہونی اللہ جی او تے تیرا دشمن کیوں نہیں ان دے حق دے اندر دعا ماں قبول کردہ اللہ فرمان دے نے میرے نبی موسیٰ اس فرعون نے مکان بنا لیا مکان دے بارنا میرے اللہ دا نام لکھ دیتا ہے جتھے میرے اللہ دے نام ہوں اتھے میرے عذاب نہیں آیا کر دے جتھے اللہ دا نام ہوئے اتھے عذاب نہیں آندہ اللہ دے نام دے اندر پاور انہی ہے اللہ دے نام دے اندر طاقتہ انہی نے او فرعون اپنے آپنوں آنا ربکم العالی کبے ادھر نبی دعا کرے آکھے اللہ اس فرعون اے دے محل تیس نیس کر دے اللہ فرمان دے نے دشمن ہوئے گا میریاں نافرمانیاں کردہ ہوئے گا لیکن انہیں دروازے تے بار
دروازے تے میرا نام لکھ دیتا ہے، میں اللہ نے انہوں عذاب دے اندر اے گھر دے اندر انہوں تیس نیز غرق نہیں کر سکتا۔ اللہ اکبر، اے میرے اللہ دے نام دیاں پاوراں۔ اللہ اکبر، اللہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی فرماندے نے اللہ دے نام دے اندر پاوراں انیاں نے جیڑا بندہ اللہ دا نام اپنی زبان تے کر لیندا ہے اللہ پاک انہوں روح زمین تے بھی شانہ دے دیندے نے۔ کل قیامت والے دن بھی اللہ اللہ کرن والا اللہ اللہ کرن والا اللہ پاک فرماندے نے قیامت والے دن بھی میں اللہ انہوں شانہ عطا کر دیواں گا۔ میرے نبی آ رہے ہیں آندے آندے شدید گرمی ہے دوپہر دا ویلے جنگ تو واپس آندے آندے میرے نبی نام درخت دے تھلے لیٹ گئے۔ اللہ دے نبی لیٹ گئے نے تلوار اپنی درخت دے اوپر لٹکا دیتی ہے تے ایک کافر تے مشرک دی نظر پہ گئی نا اے دوڑدا دوڑدا آیا میرے نبی دی تلوار پھڑ لیندا تلوار پکڑ کے ادھروں میرے نبی دیاں نگاہاں کھل گئیاں آپ سرکار سامنے کھڑے ہو جاندے نے۔ ایک کافر بھی تلوار لے کے کھڑا ہے آندا میں یمنعو کمینی یا محمد صلی اللہ علیہ وسلم میں یمنعو کمینی یا محمد اے محمد دا ساجد میں تینوں ایس میری تلوار دے کولوں کون بچائے گا۔ اے آندا اللہ دے نبی نو للکار کے کہندا آندا میں یمنعو کمینی یا محمد اے محمد دس تینوں اج میری تلوار دے کولوں کون بچائے گا۔ اوتھے میرے نبی نے لات منات تے عزا نوں نہیں ویکھیا اج اسی ہر کلومیٹر تے حضرت صاحب بتاں نوں پوجدے ہوئے نظر آنے ہر کلومیٹر تے اسی درباراں تے سجدے کرنے اپنی حاجت آگے رکھ دے نظر آنے میرے نبی نے آسمان والے ویکھ لیا آپ فرماندے نے اللہ باجوں کوئی ماردا نہیں۔ میرے نبی نے اکھاں دے وچ اکھاں پا لیاں آپ فرماندے نے اوے آن والے مینوں میرا اللہ بچائے گا کیوں بچائے گا اللہ باجوں کوئی ماردا نہیں کوئی ڈوبیاں بیڑیاں تاردا نہیں کوئی بگڑے کم سواردا نہیں۔ پڑھو لا الہ الا اللہ اے رب سندا کل فریاداں جے اے رب دیندا آپ اولاداں جے رب پوریاں کردا مراداں جے پڑھو لا الہ الا اللہ۔ اللہ دے نبی فرماندے نے آن والے مینوں میرا اللہ بچاوے گا۔ میرے نبی نے آسمان والے نگاہاں کر لیاں اے میرے نبی نے جدو اللہ دا نام لیا اللہ دے نام دے اندر انیاں پاوراں نے اس کافر دے ہاتھ کمبن لگ پینا ہاتھ کمب دیاں تلوار زمین تے گر جاندی ہے میرے نبی تلوار پھڑ لیندے نے نال آسمان والے ویندے نے آندے نے واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں کیتے واشانا رب رحمان دیاں کہ میں سکتے آسمان کھلارے نے کہ میں جگمگ جگمگ کر دے تارے نے کہ میں سورج دے لشکارے نے کہ میں کرنا چانا نوران دیاں واشانا رب رحمان دیاں میرے نبی نے تلوار پھڑ لینا آپ فرماندے نے میں یمنعو کمینی یا فلان اے فلان نے دا ساج تینوں میری تلوار دے گلو کون بچائے گا کہندا اللہ دے نبی جی تسی رحیم بن رحیم مینوں معاف کر دے وہ
آندہ سونیا تسی رحیم تے کریم ہو مینوں معاف کر دے وہ اللہ اکبر اللہ دے نام دے اندر اتنی پاور اللہ دے نام دے اندر اتنیاں طاقتاں نبی موسیٰ پیٹ دے اندر درد ہو گئی اللہ دے نبی موسیٰ نے اللہ دے کولوں حاجت مانگ دے نے دعا کر دے اللہ میں تیرا نبی تے پیٹ دے اندر درد ہے اللہ فرمان دے نے جا نبی موسیٰ فلاں فلاں جگہ تے فلاں مقام تے بوٹی ہیں انہوں کھا لیں میں اللہ شفاواں عطا کر دیواں گا نبی موسیٰ نے دوڑا لا دیتیاں جا کے جناب نام بوٹی پھڑی تے بسم اللہ پڑھ کے کھا لی اللہ نے شفاواں دے دیتیاں کچھ دنہ تو بعد اے ہو نبی موسیٰ او ہو درد ہوگی اللہ نو پوچھیا بھی نہیں دا اللہ دا نام بھی نہیں لیا جا کے بوٹی پھڑی تے جناب جی جی تو بوٹی کھاندی تے شفاواں نہ ملیاں اللہ نو کہنے لگی اللہ میں تیرا نبی موسیٰ بھی او ہوں اللہ جی درد بھی او ہوئے اللہ بوٹی بھی او ہوئے شفا نہیں ملی اللہ فرمان دینے نبی موسیٰ تیرا توکل تیرا یقین تیرا بھروسہ اے ہو گیا ہے وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ مینوں اللہ نو چھڑ کے تو توکل بوٹیاں تے کر لیا جی میں اسی توکل جناب دربارہ تے کر لینے اسی توکل چھوڑیاں تے لوئے تے کر لینے اسی آنے سانو شفا ملے گی اے تاگا بننے دنال تویز پان دنال شفا ملے گی نانا اے نبی موسیٰ کہنے لگے اللہ میں بوٹی کھاتی ہے تے شفا نہیں ملی اللہ فرمان دینے نبی موسیٰ او دو تم میرے حکم دنال کھاتی سی میری حکم دنال بوٹی کھا کے تو بسم اللہ پڑھ کے کھاتی سی میں اللہ نے شفاواں عطا کر دیتی ہیں آج تو میرا نام نہیں لیا کہ اس واسطے میں اللہ نے شفا نہیں دیتی اللہ اکبر دعا ہے اللہ سانو اللہ اپنے نام دا حیا کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب